من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون اس دن پہنی جا کے بڑی مشکل اس دن پہنی جا کے بڑی مشکل جدوں عملاں دی سخت پر چول ہووے اوتے کم نہیں آونا دولتاں نے اوتے سارا ہی عمل تکری تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا جو جو منہ بولیا بول ہوئے او یارو او دے کولوں فرشتے کی پوچھنا عقیدہ توحید جدے کول ہوئے اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المسلمین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلیٰ بلا واسطے صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں حضرات دے سامنے اے مضمون اور اے ٹاپک رکھنا چاہنا کہ فکر ہو تو ایسی غم ہو تو ایسا دن بدن دنیا تو لوگ اٹھتے جا رہے نے پرسوں چوتھ دی بات ہے ساڈے صدر صاحب ندیم صدیقی صاحب دی بھابی محترمہ دنیا چھوڑ کے چلیاں گئیاں شاہ صدیقی صاحب دعا کرو اللہ انہاں دی قبر تے کرو رحمتہ فرمائے اور لواحقین نو صبر جمیل عطا فرمائے حضرات محترم یہ دنیا چل چلاوی دا میلہ ہے کوئی آج جا رہا ہے کوئی کل جا رہا ہے یہ دنیا تو ہر ایک انسان نے جانا ہی جانا ہے بڑا ہے تو تاں چھوٹا ہے تاں امیر ہے تاں غریب ہے تاں مرد ہوئے یا عورت ہوئے ہر ایک نے دنیا چھوڑ کے جانا ہی جانا ہے سوال یہ ہے کہ اساں فکر کیا کیتی ہے کہ کل قیامت الدن جدو اللہ دے سامنے پیش ہوواں گے تے اسی نامہ اعمال کی لے کے جاواں گے کیا میں سوچیا ہے اس بات نو اساں سوچیا ہے اگر تو سوچیا ہے اور اچھے اسی اعمال کر دے ہاں تو پھر الحمدللہ اللہ دا شکر ادا کرنا چاہیے کہ اللہ نے سانو اپنے دین واسطے پسند فرمایا ہے اگر نہیں تو پھر میرے بھائیوں سوچئے پھر سانو اس بات دا غم ہونا چاہیے کہ اسی کی پہ کری جا رہے ہیں ساری زندگی ختم ہوندی جا رہی ہے اور سانو پرواہ نہیں تو آج انشاءاللہ العظیم موضوع ہے غم ہو تو ایسا فکر ہو تو ایسی خواہش ہو تو ایسی تمنا ہو تو ایسی آرزو ہو تو ایسی آج دنیا دے اندر کسے دی خواہش ہے کہ میں بینک بیلنس بن جاواں بینک مینیجر بن جاواں کوئی آندا میں انجینئر بن جاواں کوئی آندا میں ڈاکٹر بن جاواں
جدے کو ایک کوٹھی آندا میریاں دو کوٹھیاں ہون، اودی خواہش ہے، تمنا ہے، آرزو ہے، انہوں یہ فکر لگی ہوئی ہے کہ میں دنیا دا مال کٹھا کر لوا، حلال ہے یا حرام پرواہ نہیں ہے۔ لیکن آئیے سوچئے اللہ پاک دا قرآن کی بیان فرما رہا ہے، مال کے کائنات دا قرآن بڑے پیارے انداز دے اندر اس بات دا تذکرہ فرما رہا ہے۔ 28 سپارہ ہے، سورۃ الحشر ہے، اور رکوع سورۃ الحشر دا آخری ہے۔ مال کے کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ مال کے کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ کو ڈر جاؤ، اے ایمان والیو اللہ کو ڈر جاؤ، اپنے دن اللہ دے کا ڈر دیا ہویا گزارو، رات اللہ کو ڈر دیا ہویا گزارو، اللہ اپنی غمی نو گزارو تے اللہ کو ڈر دیا ہویا گزارو، خوشی نو گزارو اللہ دیا نافرمانیاں کر دیا نہ گزارو۔ اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ اور انسان پوچھا جائے گا کل نو تو کی کردا رہیا وے، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ ولتنظر فرمایا تو ویکھے گا، ولتنظر ضرور تو ویکھے گا، ولتنظر نفس ما قدمت لغد۔ ہر جان دے سامنے یہ بات آ جائے گی انہیں دنیا دے اندر کی کردا رہیا وے، امیر تے تاں غریب تے تاں۔ انہوں پوچھا جائے گا 10 عمر کتے گزار کے آیا ہے؟ آمینہ دے در یتیم نے فرمایا، سرتاج الانبیاء نے فرمایا، لوگوں کائنات دے نبی نے فرمایا لا تزول قدم ابنی آدم، آدم دا بیٹا قدم نہیں ہلا سکے گا جنی دے تک حتی تسال عن خمسن، جنی دے تک 5 سوالاں دے جواب نہیں دے لے گا۔ او میرے ویرو بزرگوں، میری ماں بہنوں، پوچھا جائے گا ان عمری فیما افنا ہو، 10 تو عمر کتھے گزار کے آیا ہے؟ 10 تیری عمر 50 سال، 60 سال، 70 سال، 80 سال کتھے گزار کے آیا ہے؟ رب دیاں نافرمانیاں کردا رہیا ہے یا رب دیاں فرما برداریاں کردا رہیا وے؟ نمازی رہیا ہے یا بے نماز رہیا ہے؟ زانی رہیا ہے یا رب نو مناندا رہیا وے؟ راتاں نو ڈاکے ماردا رہیا ہے یا رب نو یاد کردا رہیا ہے؟ فرمایا العمری فیما فنا ہو، پوچھا جائے گا عمر کتے گزار کے آیا ہے؟ او کدی مینوں تینوں فکر لگی ہے کہ تینوں مینوں اس بات دا غم لگی ہے کہ میری عمر دے بارے میرے کولوں سوال ہو رہے، میں اپنی عمر نو ضائع کری جا رہا وا، پرواہ ہی نہیں ہے۔ العمری فیما فنا ہو وعن شبابی فیما ابلا ہو۔ دوسرا سوال پوچھا جائے گا 10 جوانا تیری زندگی دے اندر جوانی والا بھی مرحلہ آیا، تو جوانی دے سر تے لوکاں دے ماردا کٹدا رہیا ہے، لوکاں دیاں جائیداداں تے قبضہ کردا رہیا وے یا رب نو بھی منادا رہیا ہے؟ ان شبابی فیما ابلا ہو، اس جوانی دے نال بل بوتے تے شراباں پیندا رہیا وے، زنا کردا رہیا وے، ڈاکے ماردا رہیا وے، چوریاں کردا رہیا وے، فیما ابلا ہو۔ پوچھا
پوچھا جائے گا جوانی کتنے گزار کے آیا ہے او کائنات دے لوگو عمر دا علیحدہ سوال جوانی دا علیحدہ سوال جیڑا بندہ جوانی گزار دائے اللہ دی رضا دی خاطر جوانی اندر نمازاں پڑھدا ہے جوانی اندر تہجداں پڑھدا ہے جوانی اندر لوکاں دا خیال رکھدا ہے میرے پیغمبر نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل کل قیامت دا دن ہوئے گا 7 بندیاں نو اللہ عرش دا سایہ نصیب فرمائے گا او دے وچ کوئی نوجوان ہوئے گا وشاب شاب نشا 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 فی عبادت اللہ او نوجوان جنوں نشا لگیا فیم دا نہیں جنوں نشا لگیا شراب دا فرمایا نہیں جنوں نشا لگیا چرس دا فرمایا نہیں جنوں نشا لگیا زنا دا فرمایا نہیں وشاب نشا فی عبادت اللہ جنوں نشا لگیا تے اللہ دی عبادت دا لگیا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں اپنے عرش تے سائے تلے جگہ عطا فرمائے گا کیرا نوجوان جیرا نوجوان جوانی دے ویلے رب نو یاد کردا رہیا کدی سوچیا کہ ساڈے پتراں دی جوانیاں کتھے گزردی ہے راتاں نو 12 1 بجے تک آ رہے نے کتھوں آ رہے پوچھن دی جرات ہی نہیں سنیے کائنات دے لوگوں پوچھا جائے گا تیسرا سوال آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے در یتیم فرماندے نے تیسرا سوال پوچھا جائے گا 10 بندے فی مکتسبہ مال کمایا کتوں سی حلال دا یا حرام دا پھر چوتھا سوال کیتا جائے گا وفیما انفقا 10 اس مال نو خرچ کیتے کیتا سی رب دیاں نافرمانیاں اندر یا فرما برداریاں اندر عرصاں تے میلیاں اندر تے تیجا تے ساتاں تے چالیاں دے اندر یا رب دی یاد اندر پوچھیا جائے گا 10 مال کتھے خرچ کردا رہیا وے کنجراں تے جواناں تے شراباں تے جوے بازاں تے زنا تے یا رب دی رضا دی خاطر بھی مال کردا رہیا ہے پوچھیا جائے گا 5واں سوال پوچھیا جائے گا اور 10 میرے بندے فیما عاملا فیما عاملا بما علما جڑا تیرے کول علم آیا 10 دے تے عمل کنا کیتا سی تینوں پتہ چل گیا سی شراب پینا حرام ہے 10 عمل کیتا سی کہ نہیں کیتا تینوں پتہ چل گیا سی داڑھی کٹونا حرام ہے 10 تو عمل کیتا کہ نہیں کیتا تینوں پتہ چل گیا سی اور سودی کاروبار کرنا حرام ہے 10 رتے عمل کیتا سی کہ نہیں کیتا تینوں پوچھا جائے گا گانے سننا حرام ہے 10 رتے عمل کیتا سی کہ نہیں کیتا تینوں پوچھا جائے گا کیا مینوں تینوں فکر لگی ہوئی ہے کیا تینوں مینوں غم لگیا ہوا ہے اسی دنیا دے حسن دے پیچھے مردیاں پرواہ ہی نہیں کردے پئے قرآن کی کہہ رہا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اور لوگوں اللہ کو ڈر جاؤ پوچھا جائے گا کل تیری تو کی کردا رہیا وے فرمایا واتقوا اللہ پھر اللہ نے فرمایا لوگو اللہ کو ڈر جاؤ واللہ بما تعملون خبیر اللہ جو تسی عمل کر دے ہو خبر رکھن والا ہے اندھیرے اندر کی کرنا ہے جناب جوانی اندر کی کرنا ہے جوان دے چانن اندر کی کرنا ہے لوکاں دا حق کھانا ہے یا نہیں کھاندا پوچھا جائے گا کائنات دے لوگو نبی علیہ السلام نے فرمایا اونی دیر تک ابن آدم دا بیٹا بیٹی قدم نہیں ہلا سکے گی جنی دیر تک انہاں 5 سوالاں دے جواب نہیں دے لے گی اور مفتیاں بھی جواب دینا ہے علماء نے بھی جواب دینا ہے محدثاں نے بھی جواب دینا ہے انبیاء نے بھی جواب دینا ہے عورتاں نے بھی جواب دینا ہے مرداں نے بھی جواب دینا ہے پڑھے لکھیاں بھی جواب دینا ہے ان پڑھیاں بھی جواب دینا ہے کالیاں بھی جواب دینا ہے
گوریاں بھی جواب دینا ہے، عربیاں بھی جواب دینا ہے، اجمیاں بھی جواب دینا ہے۔ اونی دیر تک قدم نہیں ہلا سکے گا جنی دیر تک انہاں 5 سوالاں دے جواب نہیں دے لے گا۔ ادو سوچئے کیا مینوں تینوں فکر لگی ہے؟ کیا اس بات دا غم ہے کہ موت دا پتہ نہیں جوانی دے وچ جا رہا ہے، کوئی بڑھاپے اندر جا رہا ہے، پرواہ ہی نہیں، زبان جویں چل دیے چلائی جا رہے ہیں، ڈر ہی نہیں رب دا۔ سن لو کائنات دے لوگو، کل قیامت ال دن پوچھا جائے گا اس زبان نے کی کرتا رہے، انہاں ہتھاں نہ کی کرتا رہے ہے۔ انہی دیر تک سوالاں دو قدم نہیں ہلائے گا جنہی دیر تک سوالاں دے جواب نہیں دے لے گا۔ نہیں سمجھ آئی؟ آئے سنیے، مرنا ہر ایک نے، ہر ایک نو موت آنی ہے، بڑے نو بھی چھوٹے نے بھی۔ اللہ اللہ کوئی آج تُرے آ کوئی کل جاوے ایتاں دنیا آنی جانی ہے، اے توٹ دے آوے کے آ جنازے آنو کل تیری واری آنی ہے، کل میری واری آنی ہے، ایتھے بیٹھ صدا نہیں رہنا ہے، ایتھوں ایک دن جانا پہنا ہے، جدو زندگی تیری مک جانی او بندیا تیری ایک عجیب کہانی ہے۔ اللہ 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 کوئی آج تریا کوئی کل جاوے ایتا دنیا آنی جانی ہے، پاوے عمر 900 سال ہوئے آخر جدائی جدائی ہے، کسے رہنا نہیں ہے دنیا تے، اے دنیا یارو پر آئی ہے، اس موت نے کئی گھر سنج کیتے، برباد حویلیاں کر چھڈیاں، ہویاں خالی باریاں بنگلے کنج کیتی ہے موت صفائی ہے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یاروں پر آئی ہے۔ اللہ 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 آؤ لوگوں فکر کیجئے، مال کے کائنات دا دوسرا مقام سنیے۔ اللہ پاک نے فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا لوگاں دے حساب دا وقت قریب آ گیا ہے، اور لوگ اپنی من مرضی دی زندگی گزار دے پھر دینے، لوگاں دے قیامت دا وقت قریب ہے، حساب دا وقت قریب ہے، اور لوگاں نو کل قیامت والے دن دی فکر ہی کوئی نہیں، کل دا غم ہی کوئی نہیں کہ مینوں پوچھا جائے گا۔ اللہ اللہ اللہ، اور لوگوں جنہاں نو فکرہ سننا انہاں تے اپنی زندگیاں بڑیاں سونیاں گزار لیا۔ آؤ میں دساں حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالی عنہ جدو آیت نازل ہوئی ہے نا 17ویں سپارے دی پہلی آیت، میرے نبی علیہ السلام دا صحابی عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ تے کہنے لگے لوگوں اللہ فرما رہا ہے کہ لوگاں دے حساب دا وقت قریب ہے، لوگاں نو منہ پھیر کے ترے پھر دینے وَهُمْ مُعْرِضُونَ، انہاں نو پرواہی کوئی نہیں۔ عامر بن ربیعہ نے کاروبار کرنا ہی چھڑ دیتا ہے، بازار سے جانا ہی چھڑ دیتا ہے، فرمان لگے ہن تجارتاں دی لور گا دیے وقت قریب آ چکے ہیں۔ اللہ اللہ اللہ، لوگوں اگر چاندے ہو دنیا دے اندر کہ کامیاب ہو جائیے، آخرت اندر دن کامیاب ہو جائیے، پھر فکر کیجئے، غم کیجئے، خواہش کیجئے، آرزو رکھیے، فکر کر لو کہ کل قیامت دن اللہ دے سامنے پیش ہونا ہے۔ اللہ اللہ اللہ، لوگوں آمینہ دے در یتیم دے سینے دے نازل ہونے والا قرآن کی بیان فرما رہا ہے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ فَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔
اللہ پاک نے فرمایا جنوں جہنم تو بچا لیا گیا جنت دا داخلہ مل گیا کامیاب یہی ہے اور دنیا دی زندگی تے دھوکے دا سامان ہے اور ویرا آج دنیا دی خاطر بڑے بڑے فیکٹریاں لانا ہے کہ میرے پتراں دے کام آ جان گیا میری دھیاں دے کام آ جان گیا لیکن سوچیا کر کہ تو اپنی بھی فکر کردا کہ نہیں کردا جنہ دی خاطر تو مال کمائی جانا ہے اور کملیا پتہ نہیں ہونا تیری قبر تے آگے دعاواں بھی کرنی ہے کہ نہیں کرنی ہے جنہ دی خاطر نہ تو حلال سمجھنا ہے نہ حرام سمجھنا ہے فکر ہی کوئی نہیں پرواہ ہی کوئی نہیں غم ہی کوئی نہیں کہ اللہ دے سامنے پیش ہونا ہے اللہ اللہ نہیں سمجھ آئی دیا میں سمجھاوا جنہ لوگاں نو فکران سننا حضرت ابو مسعود انصاری رضی اللہ تعالیٰ عنہ جامع ترمذی دی حدیث ہے کائنات دے لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آندے نے آگے آندے نے آقا جی میرے کچھ غلام نے وہ بےایمانیاں کر دے نے ڈنڈیاں مار دے نے کاروبار اندر ہیرا پھیریاں کر دے نے تے اللہ دے نبی جی مینوں دکھ ہوندا ہے پھر میں انہاں نوں برا بھلا بھی کہنا کدے مار بھی لینا وا اللہ اللہ سنو کائنات دے لوگو حضرت ابو مسعود انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ گل کیتی ہے نا تے میرے پیغمبر فرماندے نے اوے اللہ دیا بندیا کل قیامت دا دن ہوئے گا ایک عدالت اندر تیرے غلاماں نوں بھی لیاندا جائے گا تے تینوں بھی لیاندا جائے گا اگر انہاں دیاں ہیرا پھیریاں زیادہ ہوئیاں تیریاں گلاں تو زیادہ ہوئیاں پھر انہاں نوں جہنم اندر سٹ دیتا جائے گا اگر تیریاں گالاں کڈنا تیرا انہاں نوں مارنا ود گیا پھر تینوں جہنم اندر سٹ دیتا جائے گا تے سونیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور لوگوں غلاماں تے ظلم نہ کریا کرو نوکراں تے ظلم نہ کریا کرو نوکراں تے زیادتیاں نہ کریا کرو نوکراں تے جناب جڑے تہاڈے ماتحت نے انہاں نوں زیادہ وزن نہ دیا کرو جنہ او اطاعت رکھ دے نے جنی انہاں نوں استطاعت دے مطابق ہی انہاں کو کم لیا کرو آمینہ دے در یتیم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا تو قرآن نہیں پڑھیا 17واں سپارہ سورۃ الانبیاء مالک کائنات نے فرمایا آیت نمبر 47 ہے اللہ دے نبی نے نال اس آیت نو پر چھڑیا وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ آمینہ دے در یتیم فرماندے نے کل قیامت والے دن اللہ دا ترازو انصاف والا لگیا ہوئے گا تے اللہ کل قیامت والے دن ذرہ برابر بھی رائی دے دانے دے برابر بھی کسے دے ظلم نہیں کرے گا زیادتیاں نہیں کرے گا ہر ایک دے سامنے آ جائے گا جو نے بولیا ہوئے گا بولیا ہوئے گا اللہ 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 تے صحابی نو فکر لگ گئی صحابی نو جناب چیکا نکل گئی اندر سونیا پھر گواہ ہو جاؤ میں اپنے غلاماں نو اللہ دی رضا واسطے آزاد ہی کر چھڑیا ہے نہ میرے کول غلام ہون گے نہ وہ ڈنڈیاں مارن گے تے نہ میں انہاں نو برا بلا کھواں گا تے نہ مینوں حساب دینا پے گا اللہ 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 فکر ہو تو ایسی غم ہو تو ایسا آقا جی میں خود ہی کام کر لیا کراں گا کیری ایڈی گل ہے قیامت دیاں سزاواں تو بچ جاوا لیکن میرے ویرا تینوں مینوں پرواہی کوئی نہیں دن گزر دینے رب دیاں نافرمانیاں نو راتاں گزر دیاں رب دیاں نافرمانیاں کر دیا پرواہی نہیں اے پرسوں چوتھ دی گل ہے ایک بندہ ٹول وجا رہا ہے تے ٹول وجاندا ہی دنیا چھڈ کے چلا گیا ہے تے موت دی کشمکش اندر بھی ٹول ہی وجائی جا رہا ہے تے ٹول وجا دیاں روح نکل جاندی ہے
اور کائنات دے لوگوں سوچیا کر کہ اگر میں ساری زندگی جناب زنا کرتا رہا کتے اے نہ ہوئے زنا کر دے ہی موت آ جائے، میں شراباں پیندا رہا ساری زندگی کتے اے نہ ہوئے شراب پیندے ہی موت آ جائے، او نہ ہوئے میں سودی کاروبار کرتا رہا تے ایسے کردے کتے حرام کھاندے ہی نہ موت آ جائے۔ کدی سوچیا کر کہ کتے میں دنیا دے اندر لوکاں دا حق کھاندیاں لوکاں نو مار دیا تے ظلم کر دیا کتے اے نہ آخری وقت ہی برا آ جائے۔ آمنہ دے در یتیم نے فرمایا جی میں بندہ مرے گا کل قیامت دن میں ہی اٹھایا جائے گا، تے جے کوئی حج کر دیا فوت ہو جائے گا کل قیامت دن لبیک لبیک کہندے ہی اٹھے گا۔ اللہ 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 دعا کریا کر اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے کر دے۔ اللہ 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 فکر کر لو غم کر لو اس خواہش رکھ لو کہ اسی اج تو بعد اللہ دی رضا دی خاطر سارے عمل کرنے نے، ساڈے تے عمل ایسے نے اسی جمعے دی عبادت ہی نہیں سمجھدے، جویں جویں جمعہ گزرتا جاندا ہے اوویں کرمی بندے آ جاندے نے، کی وجہ رب دا ڈر ہی نہیں کہ یار عبادت گزرتی پئی ہے۔ آمنہ دے در یتیم نے فرمایا جڑا بندہ جمعہ امام خطیب دے ممبر تو بیان تو پہلا نہیں آندا او دا جمعہ صرف نماز لکھ دیتی جاندی ہے، جمعے دا ثواب ہی نہیں انہوں ملدا، جمعے دا ثواب انہوں ہی ملے گا جڑا خطیب دے ممبر تو بیان تو پہلا آئے گا۔ کائنات دے لوگوں آمنہ دے در یتیم نے فرمایا جڑا بندہ خطیب دے بیان تو پہلا آ جاندا ہے اللہ اس بندے دے 10 دنوں دے گناہ معاف کر دیندا ہے۔ اللہ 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 اس وجہ تو ویرو کوشش کریا کرو، فکر رکھیا کرو، خواہش رکھیا کرو، تمنا رکھیا کرو یا جمعہ تے ٹائم نہ پڑھ لیا کریے، سانو نمازاں دی فکر نہیں، کل قیامت دا دن ہوئے گا پوچھیا جائے گا تیرے جمعے لیٹ ہوندے رہے تیریاں نمازاں قضا ہوندیاں رہیاں تینوں پرواہ ہی نہیں۔ سنو کائنات دے لوگوں میرے نبی دے یاراں دا غم تے ویکھو، میرے نبی دے صحابہ دی فکر تے ویکھو، انے سونیا میں نہ میرے کو نوکر شاکر ہون گے نہ غلام ہون گے نہ انہاں نوں میں چرکھاں گا نہ کل قیامت تل دل مینوں حساب دینا پئے گا۔ اللہ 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 اس وجہ تو لوگوں فکر کیجئے، نہیں سمجھ آئی آؤ میں سمجھاواں، صحیح مسلم دی حدیث ہے کتاب الایمان حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دا موت دی کشمکش تے بیمار نے ہو جاندے نے، لگدا ہن دنیا تو چھڈ جا رہے نے، لگدا ہن ساواں والی ڈول ٹوٹدی نظر آ رہی ہے۔ اللہ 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 بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی، دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی مر جانا، اور رنگ دے دل گیا محمد آخر نو ڈب جانا۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ روئی جاندے نے، انج دیوار وال منہ کر لیندے نے تے روئی جاندے نے۔ یار بیٹا پوچھدا ہے اے ابو جی کیوں پہ روندے ہو، تسی تے نبی دے یار ہو، تسی تے نبی دے صحابی ہو، تسی کیوں روندے ہو؟ فرماندے نے لو اے میرے پترا میں اپنی زندگی نو 3 حصے اندر تقسیم کر چھڑیا ہے، اور ویرا کدی میں اور تو بھی اس زندگی نو تقسیم کیتا ہے کہ ایک وقت سی میں نافرمانیاں کردا سا، ایک وقت ہن میں فرما بردار بن گیا وا، کنیاں نیکیاں ہو گئی ہیں، کیا میرا پار بھی ہو جائے گا کہ نہیں؟ عمر بن عاص روئی جاندے نے اے ابا جی کیوں پہ روندے ہو؟ فرماندے نے میں اپنی زندگی نو 3 حصے اندر تقسیم کر لیا ہے۔ ابا جی کیری زندگی کیرے حصے تقسیم کیتے جے؟ فرمان لگے پہلا
ایسا ہو سی جدوں میں کافر سا اگر کفر اندر مر جاندا تے مینوں یقین سی میں جہنم اندر چلے جانا سی تے دوسرا میری زندگی دا او مرحلہ آیا کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ تے بیعت کر لئی تے بیعت کرن تو پہلا میں سوال کیتا آقا جی دسو میرے پچھلے گناہ معاف ہون گے کہ نہیں تے آمینہ دے در یتیم نے فرمایا اے عمر کیا تینوں پتہ نہیں ان الہجرت تہدم ما قبلہ ہجرت کرن دے نال اللہ پچھلے گناہ معاف کر دیندا ہے ان الحج یہدم ما قبلہ حج کرن دے نال اللہ پچھلے گناہ معاف کر دیندا ہے تے ان الاسلام یہدم ما قبلہ اسلام قبول کرن نال جو خطاواں تے ہوندیاں نے اللہ انہاں نوں درگزر کر دیندا ہے معاف کر دیندا ہے تے پترا میں نبی پاک دے ہاتھ تے بیعت کر لئی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا پھر نبی پاک دے نال مل کے کافراں نال لڑدا بھی رہیا وا اگر میں اودوں فوت ہو جاندا مینوں یقین سی کہ میں جنت چ تر جانا سی جے پترا ہن پوچھنا رونا کیوں وا تے آ میں تینوں دساں رونا کیوں وا پھر نبی پاک بھی دنیا چھڈ کے چلے گئے ابو بکر بھی چلے گئے عمر بھی چلے گئے تے ہن ڈر لگدا ہے اللہ نے سانو بڑیاں شہرتاں دے دتیاں بڑے اسی ملک دے فاتح بنے پھر میں مصر دا گورنر بن گیا ہن ڈر لگدا ہے پتہ نہیں رب معاف کرے کہ نہ کرے او عمر جنوں اسلام تو پہلا میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیرے اللہ نے سارے گناہ ہی معاف کر چھڑے نے تے اونوں انیاں فکراں نے فرمان لگے ہن رونا تاوا پتہ نہیں اللہ معاف کرے کہ نہ کرے اور میرے ویرا میرے نبی دے یار جنہ دے بارے اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ او نبی دے یار جنہ دے بارے اللہ نے فرمایا عد اللہ لہم مغفرہ واجرا عظیما انہاں نوں انیاں فکراں انہاں غم تو میں کنیاں فکراں کرنے پئے اج میں بیان کی کرنا غم ہو تو ایسا فکر ہو تو ایسی آج میں تیرے دل اندر فکر پانا چاہنا کہ ڈر جاؤ رب کو لو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ڈر جاؤ اس رب کو لو جنہیں پوچھ لینا ہے کل کی کردا رہیا ہے دس میں تینوں دنیا اندر بھیجیا کی کردا رہیا میں جدوں جہنم اندر اس ویلے تو ڈریا کر جدوں نامہ مال بائیں ہاتھ اندر مل جانا ہے تے ادوں روواں گے چلاواں گے کلاواں گے تے کی آکھاں گے ربنا ابصرنا سمینا فرجنا نعمل صالحا اے اللہ سی اکھاں نال ویکھ لیا ہے کہ جہنم بڑی سخت ہے اے اللہ سی کنا نال سن لیا ہے جہنم بڑی سخت ہے اللہ سانو دوبارہ بھیج اسی نیک عمل کران گے رو رو کیسن دنیا اندر ربا بھیج تو ایک واری کران گے اطاعت نبی دی نالے تیری تابعداری اللہ فرمائے گا او اللہ دے بندے ہو دسو تیاڈے کو نبی نہیں آئے تیاڈے کو قرآن نہیں آیا تسی ٹس تو مس نہیں ہوئے تسی اینا گلاں نو تسی اکھاں نہ جنازے جاندے بھی ویندے سو حتیٰ نہ دفناندے بھی سو تے قبراں دے اندر مٹی بھی پا کے آپ ہی دفن کر دیندے سو تسی پھر بھی ٹس تو مس نہیں ہوئے پھر اوتھے کھلو کے دعاواں بھی کر دے سو کہ اللہ اس قبر والے نو معاف کر دے تو یارو سانو کنیاں فکراں ہوندیاں نے حسن بصری رحمہ اللہ فرماتے نے یدفنون موتاکم ولا یعتبرون جدوں اسی اپنے مردیاں نو دفن کران گے عبرتاں حاصل نہیں کران گے کہ یار اسی بھی ایتھے آن والے اے فکر نہیں لگے گی سمجھ لو دو دل مردہ ہو چکے نے اج ویکھ لو جنازیاں دے اندر لوگ دند کردے نظر آندے نے قبرستان دے اندر
لوگ جناب گلاں کردے نظر آندے نے اج قبرستان دے اندر لوگ ہس دے ایک دوجے تے ہاتھ مار دے نظر آندے نے فکر ہی نہیں یار اسی کتے آ گئے سنو کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک دن قبر لیٹ ہو گئی ہے صحابہ نے آقا جے قبر دے تیاری ہون چ دے رہے تے میرے نبی انج بہ گئے نے تے انج چھوٹی جی لکڑی پکڑی ہے نیچے دھیان کر لیا تے انج کھودی جا رہے نے تے زمین رو رو کے زمین تر ہو گئی ہے تے آپ فرماندے نے میرے صحابہ ایتھے ہر ایک نہیں ہونا ہی ہونا ہے ایتھے ہر ایک نو پوچھیا ہی جانا ہے فکر ہی کوئی نہیں حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو جامع ترمذی دے اندر حدیث ہے جدوں قبر نو یاد کرتے اینا روندے داری مبارک تر ہو جاندی تے یار پوچھ دے صحابان دے عثمان قبر نو یاد کر کے اینا رونا ہے اور کسے گل تو نہیں روندا تے حضرت عثمان او بندے نے جنہاں نو 22 مرتبہ میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دتی ہے او عثمان نے جنہاں نو میرے پیغمبر نے فرمایا ما ذرا عثمان اج تو بعد تو گناہ بھی کری جائے اللہ نے تیرے تے پھر بھی راضی ہو کے تینو جنت عطا فرما دیتی ہے او عثمان جدے بارے میرے پیغمبر نے فرمایا اے معلومہ تم جویں تے مرضی عمل کر اللہ نے تینو معاف کر چھڑیا پھر بھی عثمان اوہی عمل کرے جڑا اللہ چاہے اللہ دا رسول چاہے پھر ماننا ہے عثمان دی شان ہے کہ نہیں شان اللہ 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 حضرت عثمان قبر نو یاد کر کے روندے تے فرماندے ان القبر منزل من منازل الاخرہ ان القبر اول منزل من منازل الاخرہ اور لوگوں قبر آخرت دیاں گاٹیاں دے اندروں پہلی گاٹی ہے اگر میں ایتھے کامیاب ہو گیا اگے بھی کامیاب ہو جاواں گا فکر ویکھو خواہش ویکھو تمنا ویکھو غم دیکھو عثمان دا رضی اللہ تعالی عنہ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو شہادت دیاں بھی خبریاں لین والے شہادت دیاں کچھ خبریاں بھی حضرت عثمان نو ملیاں نے پھر بھی روندے نے تے اللہ نو یاد کر کے قبر نو یاد کر کے روندے نے اللہ عثمان دی قبر نو ٹھنیاں کر دے وی قبر نو ڈکانت رہندیاں نے تیریاں موت تیرے گھر روز مار دیے پھیریاں کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی کچھ نہ لے آئے تے کچھ نہ لے جانائی تیریاں تے ساواں بھی نہیں اور تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں قبر نو ڈکانت رہندیاں نے تیریاں قبرستان جایا کر دل نو سمجھایا کر فخر تے تکبر نو دلو تو مکایا کر پالو پال ویکھیا کر پالو پال ویکھیا کر مٹی دیاں ٹیریاں کیا کرنا او قبر میرے والد دی او ٹیری میری ماں دی ہے جری لاڈ لڈاؤں دی رہندی سی پر چک دی ٹھنڈی چھان دی ہے قبرستان جایا کر دل نو سمجھایا کر پالو پال ویکھیا کر مٹی دیاں ٹیریاں کینے تے حسد نو دلو تو مکایا کر پالو پال ویکھیا کر مٹی دیاں ٹیریاں قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں اللہ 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 کائنات دے لوگو فکر کر لو غم کر لو کہ اسا مرنا ہی مرنا ہے اسی دنیا چھڑ کے جانا ہی جانا ہے اللہ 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 جنہ لوگاں نو فکرہ سننا اللہ پاک نے انہاں نو عزتاں بھی دتیاں مقام بھی دیتے مرتبے بھی دیتے اللہ نے جنتاں بھی عطا فرمائیاں امام بخاری رحمہ
रहमहुल्लाह। कौन इमाम बुखारी? सही उल बुखारी दे मुअल्लिफ इमाम बुखारी। कौन इमाम बुखारी? जिदा कुरान मजीद तो बाद जिन्हें सब तो सख्तरीन किताब हदीस दी है वो सही उल बुखारी। वो इमाम बुखारी रहमहुल्लाह फरमाते ने और लोगों जदों ना मैं सुनिया कि गीबत करना हराम है उस दिन तो लग के मैं कदी भी किसी दी गीबत नहीं की थी। इत्थे कोई बचदा ही नहीं। कायनात दे लोगों भरा भरा दियां गीबतां पिया करदे होर गल्लां दियां गल्लां खतीबां दियां गीबतां इमामां दियां गीबतां माँ प्यो दियां गीबतां भरावां दियां गीबतां भैणां दियां गीबतां और फिर समझ असी वलीउल्लाह वा असी तहज्जुद गुजारा। सुन लो कायनात दे लोगों जेड़ा बंदा गीबत करदे फरमाया वो अपने मरे हुए भाई दा गोशत खांदा है। ये कितने लिखा है? कुरान च लिखा है अय्याकुल लहमा अखी, वो अपने सगे भाई का गोशत खा रहा है। अब वो ज्यादा खा ले या कम खा ले उसकी मर्जी है। गीबतें करते हो और की कही मैं मुँह तो भी कर लैनी है गल मैं कोई डरना वा। कई बंदे यार गीबत होंदा मैं मुँह तो भी गल कर सकना। और मेरे भाइयों गीबत किहड़ी चीज़ का नाम है? गीबत आंदे ही उन्होंने जेरा किसी अंदर ऐब होए तो लोकां के दसना ये गीबत है। अगर वो ऐब नहीं फिर लोकां दे दसना ये बुहतान है। ये बुहतान है। अगर मेरे अंदर ऐब नहीं तो तू आखे कारी साहब इंज दे ने समझ लो तू बुहतान ला रहे। तो बुहतान लाने वाला लुईनु फी दुनिया वल आखिरा। कुरान आंदा उहदे ते दुनिया ते भी लानत है आखिरत ते भी लानत। और गीबत फरमाया जरा गीबत करदा जिदे किसी अंदर ऐब होए तो लोगों को दसना है गीबत। भावें मुँह दे के कर ओदे मुँह ओदी सलाह कर वीरा है तेरे अंदर ऐब है इनू ज़रा दूर कर। ऐब है इसलाह ते की है दूसरिਆਂ ਨੂੰ ऐब दसना गीबतां करनियां और सब ये असी गीबत करने भला पुछ असी ये मुँह अगे भी गल कर सकते। और मेरे वीरा आज डर जा इमाम बुखारी रहमहुल्लाह फरमांदे लोगों जिदों तो मैं पढ़िया के गीबत करना हराम है उस दिन तो लग के मैं आज तक किसी की गीबत नहीं की थी। इसलाह गम हो तो ऐसा फिक्र हो तो ऐसी। आगे सुनिए हज़रत आमिर शाबी रहमहुल्लाह बहुत बड़े ताबी गुजरे ने। एक बंदा गाना कढ़ी जा रहा है रब ते वली आमिर शाबी रहमहुल्लाह। एक बंदा बुरा भला कहन लग पिया तू एवें दा तू एवें दा तू एवें दा। सुनियो अल्लाह वाले दियां गल्लां। आमिर शाबी फरमांदे ने ओ अल्लाह दे बंदिया जिवें तू मैनू आना है जिवें तू मैनू बुरा भला कह रहा है अगर मैं एवें ही हाँ अल्लाह मैनू माफ़ कर दे। अगर मैं एवें नहीं तो अल्लाह तेनू माफ़ कर दे। जे मेरे अंदर ऐब नहीं तो फिर अल्लाह तेनू वीरा माफ़ करे ना एवें दियां गल्लां। अगर मेरे अंदर ऐब अल्लाह मैनू माफ़ करे। डी प्यारी गल सलाह देखो लड़े नहीं चखर गिरे बार नहीं भरया बल्कि आख्या जे तेरे अंदर भरावा ऐब है तेनू अल्लाह माफ़ करे जे मेरे अंदर ऐब है अल्लाह मैनू माफ़ करे। अल्लाह अल्लाह आओ लोगों कायनात अंदर बसने वालों गम हो तो ऐसा फिक्र हो तो ऐसी। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला नो सहीहुल बुखारी दे अंदर हदीस है अल्लाह दे नबी दा यार अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला नो इन्हां दे गुलाम है जरा बड़ी खिदमत करदा है जरा अगे पीछे ना रहिंदा है जरा मजदूरियां करदा है ते अबू बकर नू लिया के मजदूरी दे देंदा है। एक दिन मठियाई ले आया हसबे आदत रोज़ाना जी कोई ना कोई चीज़ ले आंदा। अज भी कोई मठियाई पकड़ी है ते हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला ने उस मठियाई नू खा लिया। सहीहुल बुखारी दे अंदर हदीस है जो अबू बकर सिद्दीक खा रहे ने ना ओ जनाब मठियाई मेरे अंदर पहुंच गई है ते गुलाम आंदा है अबू बकर मेरे आका जी जान दे ओ मठियाई कितों आई है। फरमान लगे
اگے بھی تو کوئی نہ کوئی چیز لے آنا ہے. حاجی میں سمجھیا کہ کوئی چیز لے کے آیا ہے تو کہنے لگا نہیں ابو بکر جی میں زمانہ جاہلیت دے اندر کسے بندے دی کہانت کی تھی سی ٹیوا لایا سی جائے تیرا کام ہو جائے گا. آج جو دا کام ہو گیا ہے انہیں خوشی اندر مینوں مٹھائی دے دیتی ہے. حضرت ابو بکر صدیق آندے نے اوے اللہ دیا بندیا تو مینوں پہلا کیوں نہیں دسیا تینوں پتہ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آتا عرافن جڑا ٹیوے لان والے بندیاں دے کول جاندا یا جاندی ہے. آمینہ دے در یتیم فرماندے نے 40 خریفہ 40 دن تک او دی اللہ عبادت قبول ہی نہیں کردا او دی نفلی عبادت بھی قبول نہیں او دی فرضی عبادت بھی قبول نہیں. اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حرام دا لقمہ کیا کھا لیا چلو مینوں کیڑا پتہ سی نا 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 اللہ اللہ اللہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فآخذ المعلقہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فادخل ابو بکر یدہ کفاہو فرمایا کل شیء فی بطنی. کائنات دے لوگو حضرت ابو بکر صدیق نے اپنا ہاتھ گلے اندر پایا ہے تو الٹی کر کے کہہ کر کے باہر سٹ دیتا ہے تے فرمان لگے لوگو ابو بکر دا صدیق حرام دے لقمے تو بھی پاک ہے. ایک ایک حرام دے لقمے تو پاک ہے او ہے صدیق اکبر رضی اللہ تعالیٰ. جو ماپ تول چے کمی کرے لوکاں دا حق کھائے آکے میں پاک ہی پاک ہاں نا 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 نا. اور جناب مرچا دے بورے تے رنگ چار کے مرچا ویچی جائے اور سمجھے کہ میں پاک ہی پاک ہاں اور کیوں دا جناب نہ دے کے اور آنتریاں نو رنگ چار کے اور انہاں نو پگلا کے آئل بنا کے ویچی جائے سمجھے میں پاک ہی پاک ہاں. اور دودھ دے جناب مخلائی کڈ کے او دی جناب دنیا دے اندر پانی پا کے ملاوٹ کر کے ویچی جائے پوڈر دا بنا بنا کے ویچی جائے سمجھے میں خالص دودھ پیا دینا میں پاک ہی پاک ہاں. سن لو کائنات دے لوگو میرے پاک پیغمبر نے فرمایا جرا بندہ حرام دا ایک لقمہ کھا لیندا ہے او دی کوئی دعا قبول نہیں او حج کرنے چلا جائے اللہ اندہ وَمَطْعَمُهُ حَرَامٌ وَمَلْبَسُهُ حَرَامٌ وَمَشْرَبُهُ حَرَامٌ. تیرا پہننا بھی حرام دا تیرا پینا بھی حرام دا تیرا کھانا بھی حرام دا. دس میں تیریاں دعاواں کیویں قبول کرا. آج پورا ملک سود تے پہ چل دیا تے دعاواں کیویں قبول ہو تے بارشاں کیویں ہو. رب دیا رحمتاں تو اٹھ جاندیاں جتے حرام دا عروج ہوئے. اللہ اللہ آؤ سنو کائنات اندر بسنے والو خواہش ہو تو ایسی تمنا ہو تو ایسی غم ہو تو ایسا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ڈر کے اللہ کو لو غم ہویا پریشان ہو گئے کہ کتے اللہ نے پوچھ لیا تینوں پتا تے چل گیا سی تو لقمہ کیوں نہیں کٹیا تے میں کی جواب دے مانگا. اسی پترا نو بھی حرام کھوائی جانے تھیاں نو بھی حرام کھوائی جانے حرام لئی ہونے کھوائی جانے جائیداداں بنائی جانے پھر آنے قاری صاحب ساڑی اولاد فرما بردار نہیں بندی ساڑی اولاد نمازی نہیں بندی. میں پوچھنا چاہنا ہوں نمازی کیویں بنے انہاں دے پیٹ تے حرام پیا جاندا ہے. اللہ اللہ اللہ. امام اسمعی رحمہ اللہ بصرہ دے امام نے آخری گل سنو کائنات اندر بسرے والو بصرہ دی مسجد دے اندر نماز پڑھا کے آ رہے نے آندے آندے ایک بندہ گھوڑے تے سوار تے آندہ او بندیا او اورا میری گل سن امام صاحب نو بلایا. امام اسمعی فرماتے نے ہاں بھائی اللہ دیا بندیا کی چاہنا ہے آندہ مینوں جان دے ہو میں بصرہ دا بدماشاں چورا ڈکیٹا. تے امام اسمعی نے جدو سنے نا تے کہنے لگا کتوں بابا آ رہے آوے. امام اسمعی رحمہ اللہ فرماتے نے میں اتھوں آ رہا جتے رب دے قرآن دیا تلاوتاں ہوندیاں ہے میں مسجد
وچوں آ رہا وا آندا او قرآن دی تلاوت کیڑی تلاوت مینوں وی تے پڑھ کے سنانا حضرت امام اسمعی رحمہ اللہ نے جدوں یہ گل سنی نا تے دل دے اندر خواہش پیدا ہوئی کہ ہو سکدا ہے میں قرآن سناواں تے چوٹ تے ڈکیڑ باز آ جائے اللہ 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 سورۃ الزاریات 26 سپارے دی آخری سورت پڑھی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذاریات ذروا فالحاملات وقرا فالجاریات یسرا فالمقسمات امرا انما توعدون لصادق وان الدین لواقع اللہ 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 قرآن پڑھدیاں اس آیت دے اندر پہنچے وفی السماء رزقکم وما توعدون وفی السماء رزقکم وما توعدون اور لوگوں تہاڈا رزق آسمان تو آندا ہے چوریاں ڈکیٹیاں دے ذریعے نہیں آندا اللہ دے تہاڈے نال جڑا وعدہ کیتا تانوں مل کے ہی رہنا ہے ایویں چوریاں دا کی فائدہ جناب ڈکیٹیاں دا کی فائدہ آندا امام صاحب مینوں اے آیت پھر سنایا جے آپ فرماندے نے وفی السماء رزقکم وما توعدون تہاڈا رزق آسمان تو آندا ہے کیونکہ اللہ ہی رزق دین والا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے جی میں بندیا تیرا سر ایک ہے ایویں رب قدیر دا در ایک ہے تیرے سر نو وی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ شارگ تو نزدیک دسے او دا کوئی نہ جگ تے شریک دسے او دا کوئی نہ جگ تے شریک دسے تیرے سر نو وی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ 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 فرمان لگے ہاں ہاں اللہ دا وعدہ ہے کہ اللہ رزق دیندا ہے چوری والے ہزار اوتھے ہی سٹ دیتے آندا امام صاحب میں تے ٹرائی کرنا کوشش کرنا وا میرے تے عمل کر کے وینا کورا درا کے دور چلا گیا ہے امام اسمعی فرماندے نے میں براؤں لبدا رہا بسرے اندر مینوں نہیں لبھیا ایک وقت آیا تے میں جناب حج تے چلا گیا وا حج کرن دیا وا ایک بندے نے میری اکھاں تے آ کے ہاتھ رکھ لیا ہے میں پوچھیا کون ہے آندا پوچھو میں کون ہاں آندے نے آخر جنہوں نے ہاتھ لایا نا آندا میں او چورا جڑا بسرے دے اندر ملیا سا اللہ دی قسم ہے اللہ دا میں وعدہ سچا پایا ہے وفی السماء رزقکم وما توعدون آسمان دا تو رب رزق دیندا ہے جڑا انہیں وعدہ کیتا مل کے ہی رہنا ہے حرام نہ کمال ہے یا حلال نہ کمال ہے وہ تینوں ملنا ہی ملنا ہے آندا امام صاحب کعبہ دے رب دی قسم ہے اس دن تو بعد میں کدی بھوکا نہیں مریا اللہ نے لہرا بہرا کر چھڑیا ہے وہ پھر قرآن دی آیت مینوں سنا دیو امام اسمعی رحمہ اللہ نے یہ سورت پھر شروع کی تھی ہے جدو اس آیت تے پہنچے نا وفی السماء رزقکم وما توعدون اس بندے نے اللہ کو لو ڈر کے غم ہو تو ایسا چوری تو باز آیا ڈکیٹی تو باز آیا بدماشی تو باز آ کے رب دا پیارا بن گیا ہے تے بیت اللہ دے اندر قرآن سندا ایڈی زور دی چیخ مار کے اندر لوگوں میں قرآن نو سچیاں پایا ہے میں قرآن نو سچیاں پایا ہے اوتھے ہی روح پرواز ہو جاندی ہے نہ تو پرانی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹا تو ہونا جادو پتا ہے ہر ایک نے تر جانا پھر کا دے لئی رونا دونا اڈی گدیاں قبراں او بندے
بندے آؤڈی کدیاں قبرا ہر شے نے آخر مک جانا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا اللہ لالا تو منہ جو رب رب کرنا ہے کدی دل وچوں اپنے بھی کریا کر تو منہ جو رب رب کرنا ہے کدی دلوں بھی اپنے کریا کر جو لکھیا وچ قرآن دے ہے او دے تے عمل بھی کریا کر کل تین ہاتھ تیری تھاں بندیا کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا اللہ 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 دا قرآن کی کہہ رہا ہے مال کے کائنات نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ اللہ خبیر بما تعملون وآخر